ہاں۔ انوں توں ڈر پیا لگدا، کوئی بلا نہیں تے کھڑکی آئی۔ ہاں۔ او توں میرا پتر ہو کے ڈردا وا نا، گل تاں کائی نہ ہوئی۔ مینوں شک توں اوہدی ماں تے گیا۔ ابا، مینوں ڈر پیا لگدا۔ ڈر پیا لگدا تاں ایتھے اوراں آ جا بھاؤ۔ ڈر پیا لگدا تینوں۔ ایتھے بہہ جا۔ کھل چ پانی کنا کنا پتلے؟ ابا، واہندا پیا فل، کناں توڑی۔ کناں توڑی؟ کناں توڑی۔ او ٹانگری، ٹانگری۔ ہاں۔ اس اپنا دیہاں پانی وڈھیا، پچھوں پنیری نوں پانی لائی کھلا۔ ہاں، میں ویکھیا ابا۔ ویکھیا ہی نا؟ ویکھیا، ویکھیا۔ تے اوہنوں گال ہی پھوکنی آندی۔ ابا، میں تاں وڈا موڑا، میں بکھی پے جا۔ بکھی پے جا، سو آکھن تے ماں رنگ ڈرپوک ہے۔ ادھر ویکھی لگیا، ماڑا ہی لوڑ تے پیا کھیلن پانی۔ ہاں۔ ہیں؟ ہن اینے کرنے ٹوک اج وڈھ تے نا۔ ہاں۔ اوتھے پر کھدی لا دینے آں۔ ہاں۔ مڑ چلنے آں گھرے۔ گھرے۔ کیونکہ تیری ماں اتھے کر فون نہیں کیتا بھئی موئے نے کہ جیندے نے، سر دوپہراں دے گھرے گئے ہوئے نے۔ ہیں؟ ہاں، تے مڑ آپاں گھرے چلنے۔ تے پھلکا کھاونا، بھکھ بڑی لگی کھلی۔ ہاں۔ تے کتی رن پکا تے مگر لئی آوے آ۔ ابا چلیے ابا گھرے، توں روٹی کھانی، میں سونا وی، نیندر آئی۔ او کتیا، ساری رات تاں پانی آپاں لاونا ہے۔ اچھا۔ ہاں۔ تے مڑ پانی آپاں دے لیلی نوں۔ رات دا پانی لیلی نوں دینے آں چا۔ ہاں۔ تے وڈھے آپاں دے تے وڈھ تے مڑ بنھ لیساں پچھے۔ ہاں۔ ہیں؟ اے صحیح ہے۔ سودا وٹا کر لیساں۔ ہاں۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے۔ کیونکہ میرا پتر توں ہن لائٹ لا کے اتے کھلونا تے میں کھدی بنھنا۔ ہاں۔ ایویں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کیتی رکھیا کر۔ اے میں کہی کھڑکا جیا ہوندا، کھڑکے آ۔ ہاں، میں کہندا سا کھڑکا ہوندا۔ بالکل۔ گدڑ شدڑ نے چھلیاں چھلیاں کھاندے نے۔ ہاں۔ اتھے راہندی ہے سیہ۔ سیہ۔ سچی کھڑکا۔ ایتھے، ایتھے، ایتھے۔ میرا پتر، ہاں جی۔ اتھے سیہ وی راہندی ہے۔ تے اچھا۔ سیہ جیہڑی ہے نا، او کردی ہے کھر کھر کھر۔ تے مکئی دا ٹانڈا مڈھوں وڈھ کے سٹ لیندی تھلے۔ اچھا۔ تے چڑھ جاندی چھلی دے ایں کر اتے۔ اچھا۔ اتوں بڑا ایں کر تے پردہ چھک چھک تے وچوں جناب والی دانے کھاندی۔ اچھا۔ گانڈے کھاندی ہے، سمجھ آئی ہے؟ تیرا پتر اوئے۔ ہاں، ہاں جی ابا۔ کھڑکا سارے ہوندا پیا تے میرا خیال آپاں گھر چلیے۔ چلیے۔ آ میری جتی چا لیا، جتی چا، تے آ جتی چا اور آ۔ ابا، چنگا کیتا جیہڑا گھرے لے جانا تے اپنے گدڑ کھا پی جاوے نا۔ او گدڑاں دا رولا کوئی نہیں۔ اچھا۔ اصل تے اتھے راہندی ہے بڈھی چڑیل۔ اچھا۔ او راتی بندیاں نوں تنگ کردی ہے۔ اچھا۔ ہک دینہہ او چڑیل میرے بکھی پے گئی۔ اچھا، ٹائم ابا کی ہویا؟ ٹائم ہوئے میرا پتر 2:30 دا۔ 2:30؟ اس مینوں پھدیا اے ایتھوں کر تے۔ اچھا۔ اس بہواں تھٹے کھا لے تے وچ۔ مڑ کی ہویا ابا؟ مڑ میں ٹھینڈا لگایا۔ اچھا۔ تے میں چڑیل دے منہ تے آن چاٹاں ماریاں۔ میں کہیا، اچھا۔ پراں ہو، وڈی چڑیل بنی بنی ہے۔ مڑ کی ہویا؟ 3 گھنٹے میرے نال گھلی ہے۔ اچھا۔ میں پگھرو پگھر ہو گیا۔ اچھا۔ تے چادر چودر بھری بھرو گئی۔ مڑ چڑیل دا کی بنا؟ چڑیل دا کی بننا ہا؟ مسے جان پٹا تے بھجیا مکئیاں دے وچوں، کمانداں دے وچوں، اچھا۔ جوار دے وچوں۔ اچھا۔ چیرے مار کے سدھا میں آ وڑیا گھرے۔ اچھا۔ اس رونا وی چھوٹا جیہا توں۔ اچھا۔ ہن تے ماشاءاللہ چون چنگا میرے جیڈا ہویا کھڑا ہے۔ او توں تاں ہے پنڈوکول، ڈروکول ہے، ڈرکوک آ۔ سمجھ آئی ہے؟ ہاں جی۔ ڈریا نہ کر۔ ٹھیک ہے جی۔ تکڑا رہیا کر۔ ہاں جی، ہاں۔ تے ہن میرا پت چلیے، چل تے پھلکا کھانے آئے۔ ہاں۔ جے تیری ماں پچھے نا پانی لا آئے ہو، ہاں۔ آکھیں سارا پانی لا آیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او جان توں تے میرا پتر شے چنگی کائی نہیں ہوندی۔ ٹھیک ہے۔ ہیں؟ ہاں۔ کہی میں رکھ لاں میں موڈھے تے۔ اجے مکئی کھڑکا ہوندا وا، آ جا۔ بابا، چلیے۔ آ جا۔ آ لے باجیا، مردا پیا، میرے گردے چ پیڑ ای۔ کجھ نہیں ہوندا، اللہ خیر کرسی۔ پریشان نہ ہو میرا بھرا، اللہ آرام دے گا ہنے صحیح۔ نہ تے مینوں اک گل دس، توں جو پنیری نوں پانی لائی رکھیا ای، دنے تینوں درد سی، مینوں آ کے دس دیندا نا، میں دوائی لے آندی تیری۔ اوہ، میں آکھیا ہٹ جاسی۔ اوئے نہیں ہٹدی پئی، ودھی جاندی اے، میں مردا پیا۔ نہ ساڈی ماں، نہ پیو، ہن ادھی رات توں 12 the time ہے، تے کی کریے ہن، کتھے جائیے کلیاں جنیاں؟ حالات خراب نے، میں گلی وچ کتھے نکل کے جاواں ہن اس ٹائم؟ اوئے ہوئے۔ حوصلہ کر، حوصلہ کر، کجھ نہیں ہوندا۔ میں کرنی آں کجھ، صبر کر۔ آپی، میں تے کہنی آں، توں مولا بخش کول جا تے اوہنوں کہہ اپنے گھروں موٹر سائیکل لے کے آوے تے میرے اپنے بھرا نوں لے جاوے، ایندی دوائی لے آئیے جا کے، جا لائٹ بال کے جائیں۔ اچھا، توں ایندا خیال رکھیں تے میں جانی آں، مولا بخش نوں بلا کے لے آنی آں۔ کی بہن، لائٹ لے جاویں آ، سرہانے دے نال پئی اے۔ دھیان نال جاویں، گلیاں چ کتے نہیں باجیا۔ توں چپ کر جا پاپا، اللہ خیر کرسی، میں آنی آں۔ مردا پیا۔ ایندا خیال رکھیں، چنگا۔ ایدھر ویکھ، موئی پئی ہونی۔ کتا اٹھی اک۔ اوئے ہوئے۔ کتا اٹھی اک۔ ہیں؟ مینوں کیوں ماری جانا ایں؟ تینوں پتہ ہے بھئی پانی لاون دی سر دوپہراں دا، تے رات دا اتوں 1، 1:30 the time ہویا کھڑا ہے۔ تینوں کوئی فکر فاقہ ہے؟ بہہ جاؤ۔ فکر ہے تینوں کوئی؟ سمن تے زور لاڈی دے۔ سمنا تے کی کراں؟ اتنے لیٹ ہو گئے، توں آیا نہیں تے میں سمنا ہی آ۔ مگر فون نہیں کر سکنی آں بھئی گھرے کیوں نہیں آئے نیں؟ تینوں کھپرا تاں نہیں لڑ گیا؟ فون چارجر کوئی نہیں، لائٹ کوئی نہیں ہے۔ ماں چاٹ مار کے رکھ چنگی۔ لکھ دی لعنت ہے تیری زندگی دے پترا۔ ہتھ اک ہور۔ ایتھے۔ کتے آ۔ جتی تھلے رکھ میرا پت، جتی تھلے رکھ۔ اک ہور سٹ اینوں۔ ٹکر پکایا ہی کوئی نہیں۔ پکی پئی ہے روٹی۔ سالن کی ہے؟ بھنڈیاں۔ لیس، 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 لیس پکا وچ گوشت پایا ہے، گوشت پایا وچ۔ گوشت پایا وچ، گوشت کدوں آیا؟ توں تے یار ایتھے دوپہر تے۔ میرے گھر اچ ہی کوئی نہیں ہے، بھکھ تے میری جان نکلی ودی ہے۔ ہائے، میں کیہڑے پاسے وگ جاواں، ڈانگ کیہڑے پاسے گئی؟ توں تے بھنڈی گوشت پکایا۔ اچھا۔ تے شامی لے تے مگر نہیں آ سکنی آں؟ اچھا، میں کلی جاواں کتا توں پھڑیون واسطے؟ سانوں کتا نہیں کھاندا، تینوں کتے کھاندے نیں۔ میرے کول تاں کتا تے نہیں وڈھیجا جاندا۔ ایہہ بدھ بھونکدی کیویں؟ پچھے ہٹ میرے پت، پچھے، پچھے۔ ہیں؟ تیری میں لت والی ہڈی بھن سٹاں۔ تماشا نہیں ڈٹھا۔ کھاندی جاندی، نریندی جاندی ایں توں۔ تیرے اکھیں چربی چڑھ گئی ہے۔ ویکھ بڈھے ڈگے دی گھماٹ آئی۔ جے ہن توں ایہہ مارا نا مینوں تے میں رس تے پیکے اندر وگ جاونا ای۔ جاونا کدوں وئی؟ جاونا کدوں وئی، ہیں؟ میں ہنے وگ جانی آکھی تاں۔ ہنے وگ جانی آکھی تاں۔ تینوں بڑے جھانگے چڑھے کھلوتے جاون دے، ہیں؟ دودھ رکھیا وی کوئی نہیں۔ دودھ، سارا دودھ ہی دے دتا ای۔ کی ہے؟ کی ہے؟ دودھ کیوں دتا؟ دودھ ہی نہیں چھڈا۔ تے اسی چاہ نہیں پیونی، مرنی آئی۔ اوئے۔ ہیں؟ تہاڈے واسطے رکھیا وکھرے چاہ واسطے۔ رکھے۔ اس تلیے کیتا کر۔ چل، مڑ ٹھیک، مڑ ٹھیک، تیری جان چھٹ گئی ہے، چھٹ گئی تیری جان۔ اچھا، کھاد مگر کیوں نہ پڑائی؟ ہن کھاد میں تے نہیں پڑاونی۔ پر میں پڑاونی۔ اوئے، ہیں؟ ماں نال کیوں منہ نال گل کر لے؟ منہ نال گل کر لے۔ او ماں نوں چار رکھ چنگی۔ ایتھے۔ میں تیری رکھ کے دیونی، بدتمیزا۔ بدتمیز۔ میرا پتر ساری دوپہر چھوہرا لپدا ودا رہیا۔ دیگر ٹائم بس کھٹیاں پیاں کھادیاں، کھٹیاں پیاں، بھکھ توں مردا ہویا۔ ایویں؟ ہاں۔ تے روٹی نہیں لے سکنا؟ توں مگر نہیں دے سکنی آ۔ اوئے ہوئے۔ میرے ہتھاں توں میں دی آندی ہے۔ ہیں؟ میں تاں نہیں کلی جنی جاندی، کتے کو وڈھ لیندے۔ کتے وڈھ لیندے نیں۔ ہن تھائی بھونکی رکھی، زبان مار رکھی، لتاں جلدی رہویں، اٹھی پا تے پھلکا لا تے ہوراں۔ اچھا، دینی آں۔ دینی آں۔ صدقے، صدقے۔ ایہدے ٹوراں چیک کر، انج باکھڑیاں آ جاندی پئی ہووے۔ ایہہ کٹیندی ویلے صحیح رہندی۔ ہاں ابا۔ دھر، دھر، کتی کے ساری دیہاڑ روڑیاں کردے نیں تے راتی وی روڑیاں کردے نیں۔ ابا، مینوں تاں لگدا پیا کوئی چڑیل لگی پھردی ہے۔ تے بھونکدے، ہو سکدا ہے۔ ایہہ دس بھئی، روٹی رج تے کھادی ہے؟ ہاں ابا۔ ٹھیک ہے۔ او کتی رانا، بھانڈے پراں رکھ چا، کوئی چا تے بھوندی وسی ویہڑے چ۔ او راہ گل سن ایتھے۔ آئی۔ آئی، دھر۔ اوکے، ساتھ آ گئی۔ لگے، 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 پتہ کئی بلا۔ ہاں جی۔ ہن ایں کر، منٹ مار تے چاہ رکھ لے۔ اچھا۔ نہیں تے میں ڈانگ مڑ چھکاں۔ ہور کوئی حکم؟ چاہ پہلاں تے جلدی کر۔ اچھا، ٹھیک ہے۔ باہر کون؟ بوہا کھولی، میں ویکھ آواں۔ جا ویکھ کون ادھی رات۔ اور دو، آئے کتے نے میں پھیر مرے نا۔ حد ہو گئی۔ او کون ہے بوہے تے؟ ابا، ماسی جٹی آئی ہے۔ ماسی جٹی آئی، خیر ہووے شالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسی موٹر سائیکل کڈھ کے میرے نال چلو، میرے بھرا دی طبیعت بڑی خراب ہے۔ تیرے بھرا دی طبیعت خراب، کی ہویا؟ اوہنے وکھی پھڑی ہوئی اے، کہندا میرے گردے نوں پیڑ اے۔ او میری بھین، اوہدی وکھی دی پیڑ تاں ہونی آہی، کیونکہ دیاں چوری پانی وڈھیا، ساڈا پنڈیری نوں پانی ٹھوکی ودا ہا۔ پیڑاں ایویں ابھرنیاں۔ چل مولا بخش، اس گل نوں چھڈ دے، میں اوہدی طرفوں میں معافی منگدی آں تیرے کولوں۔ تے میرا بھرا اکو اک اے، اوہدی طبیعت بڑی خراب اے۔ ابا، آپاں کوئی نہیں جانا، دے اپنا پانی چوری کیتا اس نوں۔ چپ کر۔ آخر اکے پنڈ چ رہن والے آں۔ ہاں۔ انہاں دے دم تے بنیاں کھڑیاں، توں ہن پچھے لیہ چھکی رکھسیں۔ چپ کر۔ میری بھین، آپاں چلدے تے رہنے آں، لیکن ایہہ بھئی سکوٹر ساڈا جیہڑا اے، اوہ کل دا منگوا گئی ہویا۔ تے تسی کیویں لے کے جاؤ گے فیر؟ ایں کرنے آں، آپاں لگے جانے آں جگے دے۔ اچھا۔ اوہنوں آہنے آں بھئی گڈی کڈھ تے منٹ مار چھوہر نوں ہسپتال شہر لے چلیں۔ مولا بخش، جلدی کر لے، میرے بھرا دی طبیعت بڑی زیادہ خراب اے۔ چلو میں تیرا چلنا۔ توں مڑ چاہ دوویں پیالے ڈھاف لویں اے۔ چنگا؟ ٹھیک اے۔ تے گھرے رہویں۔ ٹھیک اے۔ جاگا نوٹا رکھیں اے۔ ٹھیک۔ لائٹ ہے؟ جی، لائٹ ہے۔ لائٹ بال لے، جگے تے چلنے۔ آ جا۔ او رزاق، رزاق اوئے۔ بڑیا مولا بخش آں، اتاں توں ٹھیک۔ ہاں، مولا بخش۔ بڑیا توں تاں کھوتے گھوڑے ویچ تے ستا پیا ایں۔ جٹی نہیں جٹی؟ ہاں۔ ایہدے بھرا دی طبیعت بڑی خراب اے۔ اچھا۔ گردے چ پیڑ اے سو۔ ہاں۔ تے ماڑے بندے تے لے جاونا شہر ہسپتال۔ سکوٹر دیویں نا ڈھاہ کے۔ مولا بخشا۔ ہاں۔ سکوٹر میرے دن دے ٹائر پاٹ گئی اس دا۔ اچھا۔ اج صحیح ہوندا تے میاں میں آپ وی نال لگا چلاں، لے چلاں۔ کمال والی گل اے یار، اج ہی تیرا ٹائر پاٹنا ہا۔ یار، اوہ چھوہر لے گیا تے ٹائر پاڑ کے گھرے ٹھال گیا۔ کیا بات ہے، حیاتیاں، حیاتی۔ تے باہر کیوں ستا پیا؟ باہر اندر بجلی چلی گئی تے مچھر پٹدا تے میں اس گلوں باہر آ کے سوں گیا۔ لوکاں یو پی ایس لوائے، توں وی لوا لے کھاں، توں کوئی ماڑا ایں؟ ماڑے بندے آں، ہور کی اے یار؟ ہاں، ماڑے بندے ہو تسی۔ کی ماڑے؟ 3 کلے تہاڈی بھوئیں اے، چنگے بھلے نیں، تے موڑی مرو مرو نہیں جاندے۔ تے مرو مرو کیویں جاوے گا؟ ویہندا تے پیا کنک گڈی آہی 3 کلے، ہاں۔ اوہ مسے کھاداں دے پورے ہوئے نیں۔ مولا بخش، انہاں گلاں نوں چھڈ تے میرے نال چل۔ چلو ٹھیک اے، آپاں جگے دے چلنے آں۔ چنگا یار۔ چلو سوں جا، آ جا۔ شالا اٹھی پوے۔ ہاں گل۔ میریاں اکھیں تے لائٹ نہ دب۔ لا دے پچھے میرے منہ تے لا لے، میرے منہ تے لا لمکے کھلے۔ او جگیا۔ جگا اوئے۔ ایہہ تے دروازہ ہی نہیں کھولدے پئے۔ ہاں تے۔ شکر اے میرے اللہ۔ بوہا، بوہا کھول مولا بخشا۔ خیر ای پتر؟ اور باہر آ جا۔ آ پرجی آئی کھڑی اے۔ اچھا۔ ایہدے بھرا دی طبیعت بڑی خراب اے، تے اوہ تے چیکاں تے باکاں ماری جاندا اے تے وکھی پھدی پیا اے، دسیندی اے۔ تے اکھوں لے جاونا شہر۔ ساڈا سکوٹر وی منگوا گئی ہویا ہا۔ رزاق دا پچھیا، اوندا ٹائر پاٹا پیا۔ میں آکھیا، آپاں لگے چلنے آں دادی کول، تے جگے نوں اٹھا تے گھل گڈی کڈھ دیوے، تے نال چلے ساڈے دلایا وے اتھوں۔ نہ، نہ، کوئی گڈی گڈی نہیں۔ اس تے تیرے بھرا ٹانگر مینوں دھکے دے تے کڈھیا ای۔ میں اپنے پتر جگے واسطے تیرا رشتہ منگیا ای۔ اج اونوں ساڈا بوہا یاد اے۔ نکلو اتھوں، کوئی گڈی شڈی نہیں، ہن فوت ہو جاوے۔ دادی، ایہہ ویکھ، میں ہتھ جوڑدی آں تیرے اگے، میرے بھرا دی طبیعت بہت زیادہ خراب اے، اونوں ہسپتال لے کے جانا اے تے جگے نوں منت اے کہ گڈی کڈھ کے میرے بھرا نوں لے جاوے۔ ہائے، او دادی ویکھ نا، او شودی ہتھ بدھی کھلی اے۔ اوئے آ دے کلے توں وال پٹیوے تے پتہ لگدا اے، اج او تکلیف وچ۔ جگے نوں آکھ، گڈی کڈھ تے لے چل، سد جگے نوں۔ وے جگا! وے بگا، وے جگا، اورے آ اوئے۔ جگو وے۔ ہاں اماں۔ باہر آ۔ کیویں مولا بخش گلوں لائی بندے کو ڈاکو ڈوکو پے گئے؟ او نہیں یار، ڈاکو پے گئے۔ ایندے بھرا ٹانگور نہیں، اوندے گردے نوں پیڑ پے گئی۔ ہن میں کی حکیم آں، کوئی پھکی لئی بیٹھا؟ پھکی نہیں یار، گڈی کڈھ، چھوہر لے چلی ہسپتال۔ نہ، نہ۔ میں تاں ذری نہ دیواں گڈی، نہیں دے سکدی میں، کیونکہ اوہدے پچھلیاں ٹائراں تے لایا میں کوڑا تیل، اگلیاں تے لائی اے مہندی۔ اس واسطے سجا بنا کے رکھی اے اپنی ذات واسطے، اپنے عیب واسطے۔ نہ، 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 گڈی تاں میں دیواں ہی نہ۔ دھیان مارو، گڈی دے ٹائراں تے تیل لائی کھلی ایں، ٹائراں تے مہندی لائی کھلی ایں۔ او تیرا بگا جٹ ہو گیا، اج دے تے توں والاں تے مہندی نہ لائی، سر تے تیل نہ لایا، او ٹائراں تے تیل وٹیندی بنی، او جانے کر تے گڈی دے گا۔ دادی، میرے بھرا دی زندگی دا سوال اے تے مہربانی کر میرے اتے۔ او جدوں میں آدی ماں نوں تیرے بوہے تے گھلیا ہا، او گل بھل گئی ایں؟ میں تے اج وی تیرے پر پھرنا۔ اس واسطے انہاں نوں بھل گئی اے، سانوں نہیں بھلدی، گڈی نہیں دپدی۔ نہ، نہ۔ جو میری ماں نے کہہ دتا اے، ایندے تے عمل کرو تے کن لپیٹ کے ہن چلے جاؤ۔ نہ، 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 نہ پئی ہوندی اے۔ او بوہا اڈ بیٹھیاں شے لونی دیونی پوندی اے۔ کل کو تانوں تنگی تکلیف ہو سکدی اے۔ تسی انہاں دے بوہے تے آ سکدے ہو، میرے بوہے تے آ سکدے ہو۔ انہاں دے بوہے توں اگے اسی رج چکے آں۔ تے تیری گل رہی، تیرے بوہے تے اسی نہیں آ۔ اللہ سانوں بڑا کچھ چلو، تسی اج انہاں دا منہ نہ ویکھو، میرا منہ ویکھ لو۔ مجبور ہو کے آئی کھلی۔ میں وی مجبور ہو کے گئی ہاں۔ میرا پتر پوتا پنا ہویا، ایہدے وچ کسے دی کمی آ؟ اسی غریب آں تے بھکھے ننگے آں۔ بس جا وڑن دے۔ توں چل، چھوہر نوں پھکی شکی کٹ کے دینے آں، اللہ خیر کرسی۔ کوئی نہیں، اللہ وارث ہوندا اے غریباں دا۔ آ جا۔ اللہ ہی تاں آندا اے، ساڈا تاں ہے ہی نہیں، ساڈا ہی سوہنا رب اے۔ جدوں مینوں نہیں رشتہ دتا، ہن جتھے بھین پرناونی سی، اوتھے جا کے گڈیاں لوے۔ ہاں، او جتھے توں دیونے آئے، اتھوں جا کے متبولی لا۔ نہ میرے پتر، میں تے پتر نوں پٹھانی پردیساں۔ مولا بخش نوں نال لے کے ٹری ودی، تھانوں کی پتہ؟ ہائے، ہائے۔ اجے میری عمر کیہڑی امی جی؟ اے میرے بچے، نہ میرا لال، بوہا بند کر، مڑ نہیں۔ بس میرا بھرا، بس صبر کر، آ جاندی آپے ہنے لے کے مولا بخش نوں۔ اللہ ہی خیر کرے، چٹی ہلے تیکر آئی نہیں اے۔ آ گئی چٹی۔ او تکڑا، او تکڑا ہو، بڑا تکڑا ہو۔ او دل نہ چھڈ، میں آ گیا۔ ہاں، ہاں۔ اللہ خیر کرسی، اللہ خیر کرسی۔ او میرا بھرا مر گیا۔ نوجوان تہاڈا بھرا دنیا توں ٹر گیا۔ انہاں امیراں لوکاں دا کی گیا، انہاں گڈی نہیں دتی۔ مولا بخش، اج اگر جگا گڈی دے دیندا تے میرا بھرا نہ مردا۔ اسی کلیاں رہ گئیاں، ساڈا اکو اکو سہارا سی۔ او جٹی پرے ہو، او جٹی، توں ایہہ ویکھ لے، آہ جیہڑے ہوندے نیں امیر لوک، ترقی ہوئے، آڑ گوانڈ دا احساس نہیں کردے۔ امیرت تے مڑ بندی اے نا، جے بندہ آڑ گوانڈ دا خاص خیال رکھے، تے کسے نوں کوئی تنگی تکلیف تے نہیں اے۔ انہاں دے کوئی چار آنے آ جاوے نا، ایہہ اپنے آپ نوں پتہ نہیں کی سمجھ لیندے ہوئے۔ مولا، بس اسی ایہو جیہے امیراں نوں کی کرنا اے؟ جے او گڈی دے چھڈدا، ہن اپنا ہسپتال لے کے بیٹھے ہوئی آ، ٹھیک ہو جاوے آ، تندرست ہو جاوے آ، گھرے آ جاوے آ، بھیناں دے سر دا سایہ تے سلامت رہوے آ۔ میرا بھرا تے گیا نا۔ او شالا انہاں امیراں دی رڑی نکلے۔ اوئے آہندے سیانے، شالا گوانڈ ہووے تے نیک ہووے، کتا گوانڈ نہ ہووے، بے ترسا۔